ویلکم، خوش آمدید اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ۔ میں تہاڈا میزبان سرفراز۔ جس طرح کہ تہانوں پتہ ہے کہ اج 14 اگست ہے، یعنی کہ آزادی دا دن ہے، تے میرے جنے ناظرین ویکھن والے نیں، ساریاں نوں میری طرفوں جشن آزادی مبارک بہت بہت زیادہ، کہ اج دا دن جیہڑا کہ ساڈا ملک آزاد ہویا سی تے اسی جیہڑے شہری ایہدے رہن والے آں تے اسی پرسکون جیہڑی زندگی اوہ پاکستان دے وچ بسر کرنے آں کہ اپنی مرضی دے مطابق جیہڑی زندگی اوہ بسر کرنے آں۔ ساڈا اینا پیارا ملک جیہڑا ملک پاکستان ہے تے ایہدی حفاظت کرن والیاں نوں تے ایہدے جیہڑے ادارے نیں جنہاں دے سر تے ساڈا ملک قائم ہے، انہاں نوں میری طرفوں سلوٹ پیش ہے۔ تے اج دی کہانی شروع کردے آں پئی۔ اج دی کہانی ہیگی اک درزی دے تے اک شہزادی دے ایڈریس تے۔ درزی دے لحاظ نال تے میرا شعبہ وی درزی دا ہے کہ سٹچنگ دا کم کریدا ہے۔ تے اک درزی ہوندا تے پنڈ چ بڑا مشہور ہوندا ہے تے جیہنے وی جس طرح دا کوئی کپڑا سوانا ہوندا، اوہدے کول چلا جاندا ہے تے اوہنوں صرف دسدے نیں۔ لہٰذا اوہ اگوں اینی زیادہ اگلے نال بحث یا گل بات نہیں سی کردا۔ اک عادت ہوندی ہر بندے دی۔ تے اس لئی لوکاں نے اوہدا ناں رکھیا ہوندا ہے خاموش درزی، کیونکہ لوکاں دا کم ہے کہ کدی کسے دا ناں الٹ کر دتا، کدی کسے دا ناں الٹ کر دتا۔ تے لہٰذا نا اوہنے زیادہ گل نہ کرنی، لیکن اگلے دی سوچ دے مطابق اوہدا ڈریس جیہڑا تیار کر دینا۔ تے بادشاہ دی بیٹی دی شادی سی، شہزادی دی، تے اوہ گیا بازار دے وچ کوئی ایسا ڈریس لے کے آواں زبردست جیہا کہ ڈریس پایا ہویا لوکی ویکھن کہ واقعی یار کسے درزی نے سیتا ہے یا بڑا خوبصورت سیتا ہے۔ کپڑا لین چلا جاندا بازار دے وچ تے پھردیاں پھردیاں اک دکان توں اوہنوں ایسا کپڑا ملدا ہے کہ بڑا انمول جیہا، یعنی کہ بڑا خوبصورت۔ تے اوہدے کول اوہدے ریٹ دے متعلق وغیرہ کر کے نا تے اوہدے کول لے لیندا تے اوہ کہندا کہ یار، ایہہ ایہو ہی سوٹ ہے تے ایہدے نال دا سوٹ تینوں پوری مارکیٹ چوں نہیں ملنا، کیونکہ میرا یار سی تے اوہ فلانے ملک دے وچوں لے کے آیا تے صرف ایہو ہی بچیا ہے یا ہیگا ہی ایہو ہے۔ اوہنوں بڑا پسند آندا، اوہ لے لیندا لے کے۔ تے انہاں وقتاں دے وچ نا ہتھ والیاں ریڑھیاں ہوندیاں سن، یعنی کہ جدوں شاپنگ وغیرہ کرن جاندے نیں تے ہتھ دیاں ریڑھیاں ہوندیاں سی، یعنی کہ جو مال مول لینا ہوندا سی یا سامان لینا ہوندا سی، اوہ ریڑھی تے رکھ کے تے ہتھ دے اوہنوں ریڑھ کے لے آندے سن۔ اوہنے وی اوہ سامان چکیا تے اپنی ریڑھی تے رکھ لیا، جیہڑا کپڑا اوہنے لیا سی۔ لہٰذا تھوڑا جیہا اگے جا کے دوسری دکان چ داخل ہوندا ہے کوئی ہور چیز ویکھن واسطے۔ جس ٹائم ویکھ ووکھ کے واپس آندا تے اوتھے اوہدی ریڑھی نہیں ہوندی۔ بڑا پریشان ہوندا ہے تے نالے بڑی دیر توں آن والا ہوندا ہے۔ سارے دکانداراں نوں وی اوہ جاندا ہے کہ یار، کدی میرے نال اس طرح دا مسئلہ نہیں آیا، پہلے وی میں ایتھے انج ہی ریڑھی کھڑی کر دینا ہوندا ساں۔ تے دوسرے جیہڑے دکاندار انہاں نال متفق ہوندا کہ یار، انج دا کوئی کم پہلے نہیں ہویا، میں کیہنوں کہواں؟ لہٰذا رولا پاندا ہے، پچھدا پرتیت کردا ہے، کوئی چکر نہیں جی۔ انہاں وقتاں دے وچ اوتھوں دا جیہڑا قاضی ہوندا ہے نا، اوہدی جیہڑی فیصلہ ہوندا نا، بہت ہی زبردست ہوندا ہے۔ تے اوہ قاضی کول چلا جاندا اپنا فیصلہ لے کے، اپنی اوہ چوری دے متعلق رپورٹ لے کے چلا جاندا تے جا کے دسدا پئی میرے نال ایہہ کچھ ہو گیا ہے تے ایہہ مسئلہ ہے تے میں تے شہزادی the dress سینا سی تے میں بڑا پریشان ہاں۔ اوہ قاضی کی کردا ہے کہ اس وقت جنے اوتھے آدمی ہوندے نیں، چاہے خریدار نیں، چاہے ویچن والے نیں، ساریاں نوں طلب کر لیندا ہے بھئی انہاں ساریاں نوں ایتھے طلب کرو، حاضر کرو، تے تاکہ میں ایہہ چیز دا فیصلہ کر سکاں۔ سارے آ جاندے نیں تے جس ٹائم سارے آ جاندے نیں، ساریاں نوں پچھدا تے کوئی مندا نہیں۔ تے اوہ کہندا کہ انج کرو کہ اس چونک دے وچ نا، اس بازار دے چونک دے وچ اک مجسمہ لگا ہویا ہے۔ اوہ مجسمہ ہوندا ہے کسے چونکیدار دا، ایسا چونکیدار کہ جیہدے ہوندیاں کدی چوری نہیں سی ہوئی، اگر ہوئی وی سی تے اوہنوں پھڑ لیندا سی آپ ہی۔ ایمانداری دے باعث نا اوہدا مجسمہ بنایا گیا اوہدے مرن توں بعد کہ ایس بندے دے ہوندیاں کدی چوری نہیں ہوئی۔ اوہدی یادگیری دے وچ اوہ مجسمہ بنایا گیا سی تے قاضی نے ہن حکم دے دتا پئی جاؤ، جا کے نا اوہ جیہڑا مجسمہ نوں گرفتار کر کے لے آؤ۔ جیہڑا درزی سی اوہ حیران پئی لو جی، قاضی صاحب نے چنگا وی کم کیتا، اوہ مجسمے نوں، بت نوں چکن لے آندا پئی اوہنے چوری کیتی ہے۔ لہٰذا کی جاندے نیں اوہدے نوکر تے بھئی اوہنوں سنگل سنگل مار کے تے چک کے لئی جاندے ہوندے نیں۔ جس طرح دربار چ ایویں انٹر ہوندے ہی نیں، پہلے تے نمبر تے اوہ درزی دا ہاسا نکل جاندا ہے کہ یار، ایہہ بت نوں چک لیا ہے۔ اوہدے ول ویکھ کے دوجی عوام وی بھئی کھل کے ہسن لگ پیندی ہے۔ قاضی ویکھ کے نا تے وی ہسن دے نیں تے یکدم بڑے غصے چ اٹھ کے کہندا اے، "خاموش۔" سارے جس ٹائم دیکھدے نیں قاضی ول کہ یار اوہ تے سیریس ہیگا، بڑے غصے چ، سارے چپ۔ قاضی صاحب کہندے نیں، "بھئی تسی نا عدالت دی توہین کیتی اے، تہانوں سزا اے ہن۔" ہن سارے اک دوجے دے منہ ول ویکھن لگ پیندے نیں وی خورے کی سزا دؤ، خورے کی جرمانہ لاؤ اے، اللہ خیر ہی کرے۔ اوہ آہندا، "تہانوں ساریاں نوں ایہہ جرمانہ اے کہ آپو اپنے گھراں دے وچ نوکراں میرے نال لے کے جاؤ تے چھوٹے رومال دا ٹوٹا جیہڑا نا، اینا اینا کپڑا ہر بندہ ایہنوں جرمانے دے طور تے ادا کرے ایتھے لیا کے۔" خوش ہو جاندے نیں یا شکر کردے نیں بھئی جرمانہ زیادہ نہیں ہویا۔ جاندے نیں، سارے آپو اپنے ٹوٹے دے دیندے نیں۔ درزی صاحب وی نالے ویہندے نیں وی قاضی صاحب کی کرن دے نیں۔ اوہنوں نالے آ غصہ وی چڑھدا وی چنگا میرا فیصلہ ہون ڈیا، آپدے راہ ٹر پیا۔ اچھا جی، اوہ سارے جس ٹائم ٹوٹے لیا دیندے نیں، قاضی آواز ماردا اے اوہنوں، درزی نوں، بھئی ویکھ ایہناں چ کوئی تیرا کپڑا ہیگا تے دس مینوں۔ اوہ ویہندا ویہندا نا تے اوہنوں اک نظر آ جاندا، کہندا، "جی قاضی صاحب، ایہہ میرا جیہڑا کپڑا اے۔" اوہنے فیر ایہدا مطلب وی چور اپنا آپاں پھڑ لیا، چور ایتھے ہی اے۔ اوہدے نال گل کردیاں نا کانی جیہی نظر ماردا ساریاں دے چہرے تے، کیونکہ اک قاضی تے اک پولیس والے جیہڑے نیں بندے نوں چہرے توں پہچان لیندے نیں کہ ایہہ کیہڑا چور اے تے کیہڑا نہیں چور، کیہڑا بندہ ایس ٹائم غلط اے تے کیہڑا نہیں۔ ہن کانی جیہی نظر کر کے ماردا تے اک بندے نے نا سر جھکایا ہوندا اے۔ اوہنوں کہندا وی آ جا جوانا اراں۔ اوہ آہندا وی ایہدا پہلے تے نمبر تے کپڑا لیا کے دے، دوجے نمبر تے تینوں سزا دتی جاندی، تینوں جیلے بھیجیا جاندا اے کہ توں اینی جرأت کیتی کہ ساڈے توں اس معاشرے نوں یا ساڈی بادشاہت نوں بدنام کرن دی کوشش کیتی اے۔ اوہنوں بھئی جیلے بھیج دیندے نیں تے جیہڑا مجسمہ اے نا، اوہنوں چک کے تے اپنے نوکراں نوں کہندا کہ ایہنوں اوسے طرح ہی عزت دے نال اوتھے ہی لا کے آؤ، ایہہ سانوں اگانہہ چور پھڑن چ وی ساڈی مدد کرے گا۔ اوہنے ایہہ تے میں ویسے منگایا سی کہ فیصلہ کرن واسطے۔ تے ایہہ سی قاضی دا انوکھا فیصلہ۔ اوہ کپڑا لے کے تے چلا جاندا اے تے جا کے رانی the dress وغیرہ سلائی کردا، اوہ وی من جاندا اے قاضی دے فیصلے نوں۔ تے ایہہ سی انوکھا قاضی دا فیصلہ۔ تے اج دی ساڈی کہانی، امید اے کہ تہانوں چنگی لگی ہوئے گی۔ تے نیکسٹ ویڈیو وچ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تد واسطے اللہ نگہبان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔